دی سیرت نبی دیاں ساریاں کتاباں جتھوں تک میں پہچان کی دیئے میرے نبی دا ذرہ ذرہ میرے نبی دا لمحہ لمحہ اکو فکر دی اندر اکو ہی خیش دی اندر اللہ میرا امتی جہنم کولوں بچ جائے، اللہ میرا امتی جنت دا مہمان بن جائے۔ میرے نبی نو فکرام آئیے توجہ کیجئے۔ اما جان عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دیا نے ایک دن نبی پاک علیہ السلام ادھی رات دا ٹائم میرے آقا علیہ السلام تہجد دا ٹائم اور 76 چک والی یار بڑی چج دیاں باتاں تے پیاریاں باتاں میں تیرے نال کرنا چاہنا زندگی اندر کم گان گیا اج میرا جی کردا میں تیرے کلیجے نو رخ پا کے اپنے نبی دا پیار اتار جاں اپنے نبی دی شام دا سجاواں۔ میرے آقا علیہ السلام سہری دا ٹائم جس ٹائم 76 چک والا ستا ہوندا ہے ایدی اکھ نہیں جو کھلدی میرے نبی تہجد دے ٹائم روئی جاندے نے۔ اما جان عائشہ فرماندیاں نے میں ستی پیاں ویکھیا کیے شوں شوں دی آوازاں انج لگیا جویں کوئی ہنڈی آؤ بلدی ہے پئی نا میں اٹھ کے ویکھیا کیے فرمایا کہ میرے نبی پاک علیہ السلام حالت سجدے دی اندر نے حالت سجدے دی اندر میرے نبی پاک روئی جاندے لے میرے نبی دے سینے پاک دے وچوں آواز اللہ امتی اللہ میری امت اللہ میری امت دا کی بنے گا اللہ جس دن میری امت دا کوئی ابو بھی نہیں کم آئے گا کوئی ویر کم نہیں آئے گا کوئی پیر کم نہیں آئے گا اس دن کون آئے گا اللہ تو آپ ہی مہربانیاں کر دے میرے نبی ایک دن روئے روئے 76 چک والے آؤ اللہ اسمان تو آمدے لے جبریل جا جا میرے سونے نبی لو پوچھنا کیوں رونے کی وجہ اللہ تو کدے نہیں رویا سونے کیوں رونے فرمایا جبریل آیا میرے نبی پاک دے کولوں آ کر کے آمدے سونے کی گل ہے تے کیوں پہ روندے ہو میرے آقا